علی دا پیارا ہے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑدا حسین ویڑے وچ نانے نال سب نے کہا اچھا بھئی حسین والے ہاتھ کھڑے کرو ذرا مینوں پتہ لگے سارے نے اچھا چلو اے تہاڈے حلقے دا کیڑا ایم این اے سردار یاد صادق اس علاقے دا ایم این اے بندہ انہوں جلسے چ بلاوے وہ دے لوکی نعرے مار دے بوتلاں پیاوندے کرسیاں لاوندے کیوں ساڈا منڈا پولیس چلواؤ ساڈا گٹر دا ٹکن رکھاؤ ساڈی گلی بناؤ ساڈا جناب سوئی گیس دا میٹر لواؤ ساڈا باپڈا چو بل کٹواؤ چلیا ایم پی اے ایم این دے نعرے مارنا ہے جیڑا ایتھے اپنے اختیار ختم کر لیندا ہے او دی چودر ایتھے مک جانی ہے حسین دے نعرے مار جی چودر جنت چ بھی راج کرنی ہے بھئی نعرہ نہیں پھر کام شروع ہو جائے گا نعرہ نہیں میں نعرے تو اس نہیں روکیا بھی میری گل چلتی رہے تو جو سارے میرے نال پڑھنا ہے علی دا پیارا ہے تے فاطمہ دا چین سب نے کہنا ہے علی دا پیارا ہے تے فاطمہ دا چلو میں ایک نیا دن نہیں جڑے علی والے نہیں مینوں لگے پتہ میں مردم شماری کراؤن لگ گئی آواز تو پتہ لگ جانی جے تے پڑھن گے پھر علی والے چپ رہن گے پھر شک والے ہن پڑھنا ہے علی دا پیارا ہے تے فاطمہ حیاتی مانے جنت تھی میں اجے اور تھوڑی جی آواز چکو جی میں حکومت کو مہنگائی چکن دئیے علی دا پیارا ہے تے فاطمہ دا جڑا نہ بولے بے ایمان علی دا پیارا ہے تے فاطمہ دا نہیں اجے سٹیج تو آواز اونچی نہیں آئی کرسیاں چ نشہ ہوندا ہے کرسیاں چ نشہ ہوندا ہے ہن کئیاں کرسیاں تے نشئی بیٹھے نے علی دا پیارا ہے تے فاطمہ دا یار چس نہیں آئی اینے مجمع چو علی ہوئے جڑا نعرہ مارے تے خیبر فتح علی دا پیارا ہے تے فاطمہ دا سرمد اچھی پر میرا چان میں ماراں گا علی دا پیارا ہے تے فاطمہ دا ساؤنڈ والا بھی اچھی پڑے ساریاں دی آواز ہے میرے بچے جڑے اتھے کھڑے ساریاں دی آواز چھتا والے زینبیوں ٹینکیاں والے بنیریاں والے سارے پڑھو بنیرہ ادھر انہا سڑ دیا جے علی دا پیارا ہے تے فاطمہ دا ویڑے وچ نانے نال کھیڑدا یہ ابن زیاد تیری جاتے لانت شمر تیری جاتے لانت دنیا دیا کتیا لانت کھٹنی آلے نبی نال ویڈ کے تیرا نا لین والا کوئی نہیں اس مجمع چ 1 کروڑ انعام دے میں نہ جی کوئی مجمع چ اٹھے کہے میرا نا شمر ہے اللہ دی قسمیں نہیں کہے گا آتے نو ہر یونین کونسل چلے جاؤں ہر صفحے تے لکھے آئے کوئی ناصر حسین کوئی عابد حسین کوئی علی حسین کوئی محمد حسین کوئی ظہور حسین کوئی ساجد حسین علی دا پیارا ہے تے فاطمہ دا ویڑے وچ نانے نال سارے سٹیج تو آواز حسین محبت نال اے سٹیج دی آواز ذرا میرے نال میرے پٹی اچھی بولنا پٹیو مل کے پٹی لڑن نو بڑے تریل ہوندے نے تے ایتھے پڑھو علی دا پیارا ہے تے فاطمہ دا ویڑے وچ نانے نال کھیڑدا نے ابھی ملت کو بیدار تو ہو لینے دو ہر قوم پکارے گی ہمارے ہے حسین اگلا جملہ ہے حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین پڑھو حسین میری اکھیاں دی ٹھنڈ نال اچھا میں کول مین میں ایک لفظ کہنے لگا ہوں آپ نے سب نے کہنا ہے میں تھے جملہ کہوں گا تسی چپ نہیں رہنا یہ لفظ کہنا ہے حسین میری اکھاں دی ٹھنڈک اور چین قرار ہے یہ کیوں کہنے لگا ہوں یہ وہ حسین ہے میں آج آپ کو جملہ دوں یہ مجھے پسینہ آیا آپ کو آیا دائیں بائیں آیا سبھی کو پسینہ آیا ادھر بھی ادھر بھی ادھر بھی زہیب سبھی کو ابھی پسینہ آیا زید کو اپنے آپ کا نام
सैफ उल्लाह पट्टी साहब को, हाँ जी अल हुसैनी, इधर मेरे भाई फरूक साहब। ये पसीना आया सभी को, अल्लाह की कसमें किसी के इधर पसीने से बदबू नहीं फैल रही, क्योंकि जिक्र उस फूल का हो रहा है जिस फूल को मुस्तफा सुनते थे। ये हुसैन का मजमा है। हाँ जिथे जुल्म होवे लोकी आंदे शिमरा कहंदे ने कि नहीं कहंदे? बोलो जेड़ा जुल्म करे लोकी आंदे की आंदे ने? जेड़ा ना बोले वो भी उच्ची बोलो की कहंदे ने? नहीं नहीं उच्ची बोलो की कहंदे ने? और ताड़ी ते पहचान शिमर बन गया है। जेड़ा जालिम है ओदी अल्लाह नाल जंग, अल्लाह दी ओदे नाल जंग मैं लिख के दे सकदा है। हुसैन नाल यजीदियत दी जंग है। हुसैन का रब हुसैन के साथ है, हम हुसैन के साथ है। भाई हमारी तो आपसे कुछ जंग ही नहीं। उधर चौक में खड़े होकर कहो हम यजीदी हैं, ये झोली नासिर मदनी ने उठा ली है और लिख ले ये झोली मैंने उठा ली है। मौला जो अपने आप को यजीद का वकील समझे उसका हशर यजीद के साथ करते हैं। हम हुसैन से प्यार करते, हमारा हशर हुसैन से करते। हाथ खड़े करके बोले आई सल्यूट यू हुसैन। नहीं आवाज नहीं आई। आई सल्यूट यू हुसैन, आई लाइक यू हुसैन, आई मिस यू हुसैन, आई लाइक यू हुसैन, आई सल्यूट यू हुसैन। मिलके आई लव यू हुसैन। सभी सभी तुसी मोबाइल के साथ लव लव लिख के इत्थे मरो आई लव यू हुसैन। ये स्टेज से आवाज आए आई लव यू हुसैन। हाय हाय कसमें मजमे च बहार आ गई है। अच्छा यार, अच्छा मैं एक बात आपको कहूं जरा, एक मेरे चंद